اور روایت چونچہ میرے آقا کریم علیہ السلام نے حدیث پاک کا مفہوم عرض کرنا، میرے نبی نے فرمایا اس بندے دی ناک خاک آلود ہو جائے. کیڑا بندہ؟ حضور فرمایا جیدے سامنے میرا نام نامی اس میں گرامی آئے تے میرے تے درود نہ پڑے. اور دوسرا ارشاد فرمایا اس بندے دی بھی ناک خاک آلود ہو جائے جیدی زندگی تے روزیہ دا مہینہ آوے تے چنگے عمل کر کے جنت حاصل نہ کرے، اپنے گناہ معاف نہ کروا سکے. اور تیسرا میرے کریم نے ارشاد فرمایا اس بندے دی نک بھی خاک آلود ہو جائے کہ جی دی زندگی چو دے والدین بوڑے ہیں، ماں باپ ہوئے یا دوماں چو ایک ہوئے تے خدمت کر کے جنت حاصل نہ کرے، بخشیا نہ جاوے، بخشوا نہ اپنے آپ نو لوے. حضرات نک خاک آلود تو مراد کیے، پڑھے لکھے بیٹھے نے دوست علماء نے سٹیج سجے ہے. نک خاک آلود ساڈے معاشرے چ بندے نو نک دی بڑی فکر ہے میرا نک رہ جائے کہ میرا نک نہ کٹیا جائے، معاشرے چ میری عزت رہ جائے. نک دا معنی عزت لیا جائے، اگر عزت ویکھی جائے تے پھر فرمایا اس بندے دی عزت تباہ ہو جائے کہ جدے سامنے مصطفیٰ دا نہ آوے، نبیاں تے سلطان دا نہ آوے، کہ جدی عزت دی وجہ تو اے دی عزت تے درود نہ پڑے، او دی عزت نہ رہے. اور ارشاد فرمایا کہ او بندہ جڑا سجنہ دی مننے، بیلیاں دی مننے، یاراں دی مننے، رشتہ داراں دی مننے تے جتھوں 500,000 مل جائے او دی من لوے تے فرمایا جنوں میں روزیاں دا مہینہ دے دواں تے ادو نہ میری مننے تے پھر او دی بھی عزت برباد ہو جائے. اور پھر تیسرا فرمایا والدین جنہ دی وجہ تو اج خطیب ہے، ادیب ہے، فاضل ہے، اج بہت بڑا مفتی ہے، اج چودھری ہے، اج دا نام ہے، بہت بڑا افسر ہے، اے اپنی عزت دے سامنے رکھ دے تے جنہ دی وجہ تو عزت ملی ہوئی سی، جنہ قربانیاں دے کے اس مقام تے پہنچایا ہے، انہ دی عزت نہ کرے. فرمایا دی نک بھی خاک آلود ہو جائے. میرے پیارے دوستو آؤ خوش نصیب ہووے جڑا کملے والے کریم آقا دی ذات تے درود سلام پڑھدا رہندا ہے، درود پاک پڑھدا ہے. یقیناً درود پاک پڑھنا ایسا وظیفہ ہے جڑا قابل قبول عمل ہے. اللہ توانو تے مینوں حضور کریم آقا دی غلامی نصیب فرمائے، درود پاک نو پڑھن دا اپنا جناب معمول بنا دی اللہ توفیق عطا فرمائے. کیوں ساڈا تے اے عقیدہ کہ جدوں درود پڑھیے تے رحمتاں نازل ہوندیاں نے. علامہ صاحب چشتی نے آکھیا سی پڑھ دے صدا درود جو نبی اتے اونا تائیں حضوریاں ہوندیاں انی ایسا سونے دا قرب نصیب ہوندا پھر کدی نہ دوریاں ہوندیاں نے تے جدوں پڑھیے درود حضور اتے دور کل مجبوریاں ہوندیاں قسم رب دی سونے تے درود پڑھیاں آساں ساریاں پوریاں